بسم اللہ الرحمن الرحیم من یطع اللہ والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے، درود و سلام امام الاولین والآخرین میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وبارک وسلم واسطے۔ احباب کرامی قدر، اللہ رب رحمان دی خاص توفیق دے نال پچھلے خطبہ جمعۃ المبارکہ دے اندر میں تواڈے سامنے بیان کیتا سی کہ اگر اسی اپنی زبان نو کنٹرول کرنا چاہنے ہاں تے اپنے غصے دے اتے کنٹرول کریے۔ اور اج دا خطبہ جمعۃ المبارکہ بھی زبان دی حفاظت تے ہی متعلق ہے۔ سارے خطبے جمعے دا نچوڑے وے کہ اگر اسی اپنی زندگی نو پرسکون گزارنا چاہنے ہاں تے اپنی زبان دے اتے کنٹرول کر لئیے۔ اس جملے تو بعد سمجھو کہ جمعہ کمپلیٹ ہو گیا۔ جب تک اسی اپنی زبان دے اتے کنٹرول نہیں کران گے ساڈی زندگی پرسکون نہیں ہو سکتی، ساڈے معاملات سدھے نہیں ہو سکتے۔ خلیفہ بلا فصل سیدنا صدیق کہو رضی اللہ تعالی عنہ، ایسے واسطے روزانہ صبح زبان نو پکڑ کے تے ول دیا کر دے۔ اور سمجھایا کر دے کہ اگر تو صحیح رہی تے ساڈے سارے کم سدھے رہن گے، اگر تو ٹیڑھی ہو گئی تے ساڈے سارے سدھے کم بھی بگڑ کر کے رہ جان گے۔ میرے محترم پیارے بھائیو،
قرآن مجید فرقان حمید مینوں تانوں جگہ جگہ تے پیغام دے رہا ہے، میسج دے رہا ہے، درس دے رہا ہے کہ جس طرح تواڈے جسم دی حفاظت ضروری ہے، اسی طرح زبان دی حفاظت بھی بہت زیادہ ضروری ہے۔ آمنہ دلال صاحب شرف و کمال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں بھی خطبہ دیندے، درس دیندے یا نکاح دا درس دیندے خطبہ ارشاد فرماندے، زبان دی حفاظت دے متعلق پیغام ہر خطبے دے اندر سناندے۔ آپ علیہ السلام آیت کریمہ پڑھ دے، یا ایہا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والیو اللہ رب العزت دا تقوی اختیار کرو، وقولوا قولا سدیدا، تے اپنی زبان دی حفاظت کردیا ہویاں اے دے اندروں جدوں بھی بولیا کرو ہمیشہ سچ بولیا کرو۔ ہر خطبے دے اندر آیت پڑھ دے، صحابہ کرام نو سمجھاندے کہ زبان دی حفاظت بڑی ضروری ہے۔ خطبہ نکاح پڑھ دے تے دلہے دے سامنے آیت کریمہ تلاوت کر دے تاکہ انہوں سمجھ آ جائے کہ ساڈی جڑی باہمی زندگی اج تو بعد شروع ہو رہی ہے، اے دی بقا، اے دی سلامتی اور اے دا منزل تک پہنچنا اے زبان دی حفاظت دے اندر مرکوز ہے۔ اللہ پاک اس آیت کریمہ دے اندر حکم دے کے تے اگے سچ بولن دے فائدے بیان کردے نے کہ زبان تے کنٹرول کردیاں، سچ بولدیاں تانوں اللہ پاک دی طرفوں انعامات کیڑے ملن گے۔ انسان دی فطرت ہے نا کہ کوئی بھی کام انسان بغیر مطلب دے، بغیر فائدے دے کرن واسطے تیار نہیں ہوندا، تے جدو انسان نو ایک چیز دے فائدے دا پتہ لگ جے تے اس کام نو کرن تو باز نہیں آندا۔ لکھاں مرتبہ لوگ کہندے رہن کہ اس کام دے اندر فائدہ نہیں، اس کام دے اندر نفع نہیں۔ انسان اس جملے دے نال ہی جواب دیندا ہے کہ تانوں اس چیز دے اندر منافع دا پتہ ہی نہیں، تانوں اس کام دے اندر آنے والی لذت دا علم ہی کوئی نہیں۔ میرے محترم پیارے بھائیو، جیڑی لذت، جیڑی چاشنی اللہ رب العزت نے سچ دے اندر رکھی ہے، اے شاید دے ڈرم دے اندر بھی نہیں رکھی۔ جیڑا سکون، جیڑا اطمینان اللہ پاک نے سچے بولاں دے اندر رکھیا ہے، وہ بڑے بڑے محلات دے اندر بھی نہیں رکھیا۔
सच बोलन दी बरकत दे नाल अल्लाह पाक जेड़ियां बरकतां देंदे ने, जेड़ियां रहमतां फरमांदे ने, ये बहुत ज़्यादा आसाइशां जमा करन दे अंदर भी नहीं लभदियां। कुरान सुनो, अल्लाह रब्बुल इज़्ज़त की फरमांदे ने। अल्लाह फरमांदे ने, या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह व क़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम अअमालकुम व यग़फिर लकुम ज़ुनूबकुम व मन युतिइल्लाह व रसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। कह दियो सुभान अल्लाह। अल्लाह फरमांदे ने, ऐ ईमान वालियो, इत्तकुल्लाह, मेरे कोलों डर जाओ, वक़ूलू कौलन सदीदा, अपनी ज़ुबान दी हिफाजत कर दिया, हमेशा हमेश वास्ते सच नू अपनी आदत सानिया बना लो। ए मेरे अल्लाह, सच बोलन दा फायदा की होएगा? फरमाया, युस्लिह लकुम अअमालकुम, तुहाडे जिन्ने विंगे काम ने सच दी बरकत दे नाल मैं सारे सीधे करके रख दियांगा। व यग़फिर लकुम ज़ुनूबकुम, ते तुहाडे गुनाह भी माफ कर दियांगा। व मन युतिइल्लाह व रसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। ते दुनिया जहान दियां सारियां कामयाबियां मैं तुहाडियां झोलियां दी जीनत बना देंगा। सच बोलन दे तीन ही फायदे अगर होन ना, इस तो इलावा कोई फायदा ना होए, ते उस बंदे दी जिंदगी भी संवर जाएगी, ते कल क़यामत वाले दिन आखरत भी बन जाएगी। सिर्फ बंदा सच बोलता रहे, बस बंदा अपने दिल दे अंदर तकवा इख्तियार कर ले कि जितने भी टाइट हालात आ जान, मैं कदी झूठ दा सहारा नहीं लेना, ते अल्लाह पाक इंसान वास्ते रस्ते खुद ब खुद पैदा कर देंदे ने। इत्थे लोग कहंदे फिरदे ने, मौलाना जब तक कारोबार दे अंदर झूठ ना बोलिए मुनाफा ही नहीं आंदा, जब तक बिजनेस दे अंदर झूठ नहीं बोलांगे बरकत ही नहीं पैंदी, जब तक झूठ नहीं बोलांगे ते लोग एतमाद ही नहीं करते। मेरे मोहतरम प्यारे भाइयों, एक तरफ ये साडे जुमले ने कि झूठ दो बिना माल दे अंदर बरकत नहीं आंदी, एक तरफ अल्लाह रब्बुल आलमीन दा कुरान है कि तुसी झूठ छड़ दियो, मैं बरकतां भी पा दियांगा, पुठे काम सारे सीधे कर दियांगा, ते गुनाह भी माफ कर दियांगा, ते दुनिया जहान दियां कामयाबियां ये तुहाडे झोलियां दी जीनत भी बना दियांगा। एक पासे रब्बुल आलमीन दा कुरान है, ते यकीनन अल्लाह पाक दी बात बरहक है, रब्बुल आलमीन दी बात सच है। मेरे तुहाडे बोलां दे अंदर कमी हो सकती है, कुताही हो सकती है, ਇਹਦੇ अंदर ऊंच नीच हो सकता है। अल्लाह रब्बुल आलमीन दा कुरान भी सच्चा है, ते बोलो रब रहमान आप भी सच्चा है, आप भी मेरा रब सच्चा है। ए कुरान मजीद दा दूसरा मुकाम सुनो, अल्लाह फरमांदे ने, या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह व कूनू मअस्सादिकीन। फरमाया, ए ईमान दा दावा
کرنے والے ہو اللہ رب العزت دے کولو ڈریا کرو وکونو مع الصادقین تے سچے لوکاں دا ساتھ دیا کرو کیوں اللہ رب العالمین بھی سچے لوگاں دے نال نے تے تسی بھی دنیا دے اندر ساتھ دینا ہے تے سچے بندے دا ساتھ دینا ہے اللہ پاک کی سمجھا رہے ہیں کہ جیڑا بندہ سچ بولدا ہے میں رب بھی او دا ساتھ دینا وا تے تسی بھی اس بندے دا کی دینا ہے ساتھ دینا ہے تے جس بندے دا ساتھ اللہ پاک دین اس بندے نو کوئی ناکام کر سکدا ہے اس پتر دی کنڈ کوئی زمین تے لا سکدا ہے اس بندے نو کامیاب ہون تو کوئی روک سکتا ہے نہیں روک سکتا اے میرے رب دا فیصلہ ہے اے قرآن مجید دا تیسرا مقام بھی سنو اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات مسلمان مرتے مسلمان عورتاں والمؤمنین والمؤمنات ایمان لے آنے والے مرتے ایمان لے آنے والیاں عورتاں والقانتین والقانتات فرما بردار مرتے فرما بردار عورتاں والصادقین والصادقات سچ بولنے والے مرد سچ بولنے والی عورتاں والصادقین والصادقات اپنی زبان دی حفاظت کرنے والے مرد اپنی زبان دی حفاظت کرنے والی عورتاں والصادقین والصادقات جھوٹ تو بچن والے مرد جھوٹ تو بچن والی عورتاں اگے اللہ کی فرماندے نے والصابرین والصابرات صبر کرنے والے مرد صبر کرنے والی عورتاں والخاشعین والخاشعات اللہ رب العالمین تو ڈرنے والے مرد تے رب العالمین دے کولو ڈرنے والی عورتاں والمتصدقین والمتصدقات رب رحمان دے رستے دے اندر خرچ کرنے والے مرد تے خرچ کرنے والی عورتاں والصائمین والصائمات روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والی عورتاں والحافظین فروجہم والحافظات اپنی عزت دے محافظ مرد تے اپنی عزت دی حفاظت کرنے والی عورتاں والذاکرین اللہ کثیرا والذاکرات اللہ رب العالمین دا ذکر کرنے والے مرد تے رب العالمین دا ذکر کرنے والی عورتاں اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما میں انہاں ساریاں دے اگلے پچھلے سارے گناہاں تے رحمتاں دا پانی پھیر چھڑیا ہے سچ بولن دا کنا فائدہ ہے
वस्सादिकीन वस्सादिकात, फरमाया सच बोलने वाले मर्द, सच बोलने वालियां औरतां, मैं इन्हां दे गुनाहां ते रहमतां दा कलम फेर छड़िया है। अल्लाह फरमाते ने ऐसे बंदियां दे गुनाहां नूं मैं माफ फरमा दिता है। एक साइड ते वो बंदा है जेड़ा रात दे पिछले पैर उठ के ठंडे पानी ना वुजू करके 2 नफल पढ़ के सजदे दे अंदर पै के गुनाहां दियां माफियां पिया मंगदा है। ते एक साइड ते ओ बंदा है जेड़ा हमेशा सच बोलदा है, जेड़ा झूठ दा सहारा नहीं लैंदा। मेरे मोहतरम प्यारे भाईओ, अल्लाह पाक दे कोलों डरदियां होया हमेशा सच बोलदा है। फरमाया ये झूठ तो बचदा है, झूठ तो अपने दामन नू साफ रखदा है। मैं रब रहमान एदे नामा या माल नू गुनाहां तो साफ रख देना वा। सच ऐसी प्यारी इबादत है, सच ऐसा प्यारा अमल है, ये जुबान दी हिफाजत इतनी जरूरी है। इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सच दे बड़े फायदे बयान किए। ओदे अंदरों एक फायदा तुहाडे सामने बयान कर रहे हैं। सुनन तिरमिजी दे अंदर भी हदीस है ते सही बुखारी दे अंदर भी हदीस पाक है। मेरे तुहाडे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी सैयदना अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला अन्हु हदीस पाक दे रावी ने बयान करते ने की फरमाते ने अनिन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम में इन्न सिद्क़ यहदी इलल बिर्रि व इन्नल बिर्र यहदी इलल जन्नह व इन्नर रजुल यसदुक़ु हत्ता युक्तब इंदल्लाहि सिद्दीक़ा व अन अबी बकर सिद्दीक़ रज़ी अल्लाह तआला अन्हु काल काल रसूलुल्लाह इय्याकुम वस्सिद्क़। सैयदना अबू बकर फरमाते ने कि जग्गां दे पीर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने खुतबा इरशाद फरमा के आखिया, मेरे सहाबा जिंदगी दे अंदर हमेशा सच बोले आजे, जिंदगी दे अंदर झूठ दा कदे भी सहारा ना लिया जे। ते सैयदना अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला अन्हु अपनी हदीस दे अंदर की बयान करते ने कि इन्न सिद्क़ यहदी इलल बिर्रि। प्यारे पैगंबर फरमाते ने जदों तुसी सच बोलोगे अल्लाह पाक तुहाडे वास्ते नेकी दे रस्ते खोल देगा। जदों सच बोलोगे अल्लाह पाक नेकी नूं तुहाडे वास्ते आसान फरमा देगा। जदों सच बोलोगे अल्लाह पाक गुनाहां तो तुहानू दूर फरमा देंगे। व इन्नल बिर्र यहदी इलल जन्नह, ते जेड़ी नेकी है तुहानू जन्नत दे करीब कर देगी, जेड़ी नेकी है तुहानू जन्नत दे ट्रैक ते चला देगी। व इन्नर रजुल यसदुक़ु हत्ता युक्तब इंदल्लाहि सिद्दीक़ा। फरमाया तुसी सच बोलते रहोगे, हमेशा सच बोलते रहोगे, कभी भी झूठ नहीं बोलोगे। ते अल्लाह पाक फरिश्तियां नू हुक्म देंगे, ऐ मेरे फरिश्तियों जेड़ी तुहाडे कोल किताब है, इस किताब दे अंदर इस बंदे नू हमेशा हमेशा वास्ते सिद्दीक लिख दियो, सिद्दीक लिख दियो, ताकि कल क़यामत दा दिन होए एदा नामा अमाल खुले ते सारी उम्मत नू पता लग जे कि दुनिया दे अंदर सच बोलने वाला बंदा मैं रब रहमान ने नू सर्टिफिकेट अता फरमाया है। सैयदना अबू बकर ने ते नबी पाक ने सिद्दीक दा लक़ब अता फरमाया। सैयदना सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ते प्यारे पैगंबर फरमाते ने, ए मेरे उम्मतियों तुसी भी
صدیق دا لقب حاصل کرنا چاہتے ہو تے زندگی دے اندر سچ بولیا کرو. سچ بولو گے اللہ پاک گناہ بھی معاف فرما دین گے, جنت دے راستے تے بھی چلا دین گے, تے لوح محفوظ دے اندر تواڈے نام دے نال تواڈا جڑا لقب ہے صدیق درج فرما دین گے. قیامت والے دن تانوں صدیق پکاریا جائے گا, اے بندہ صدیق ہے, اے بندہ سچا ہے. 1.5 لاکھ کم و بیش انبیاء کرام کے سامنے پتہ چلے گا ساری امتوں کو کہ یہ وہ خوش نصیب نوجوان انسان ہے جس نے زندگی میں کبھی جھوٹ کا سہارا نہیں لیا تھا. اے میرے محترم پیارے بھائیو, بڑا پیارا عمل ہے, معمولی نہ سمجھو, اے بڑی عظیم نیکی ہے, اینو حقیر نہ سمجھو. ایک دوسری حدیث پاک دے اندر پیارے پیغمبر نے ایک اور فائدہ بیان کیتا سچ دا. سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ اونا دے لخت جگر سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے فرماندے کی نے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں میں حدیث پاک یاد کی تھی. آپ فرماندے نے حافظت من رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں دع ما یریبک الی ما لا یریبک فإن الصدق طمأنینۃ والکذب ریبۃ. سیدنا حسن فرماندے نے رضی اللہ تعالی عنہ کہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دع ما یریبک الی ما لا یریبک. اے میرے صحابہ, اے زبان دی حفاظت کریا کرو, جیڑی چیز تانوں شک دے اندر پا دے اس چیز تو اپنے آپ نو روک لیا کرو, تے جیڑی چیز دے متعلق تانوں شک پیدا نہ ہوئے انہوں کر گزریا کرو. کیوں؟ وَإِنَّ الصِّدْقَ طَمَأنِینَۃ. اے میرے صحابہ, جیڑا بندہ سچ بول دے اللہ رب العالمین انہوں دلی سکون عطا فرما دیندے نے. جیڑا بندہ سچ بول دے اللہ پاک دی دنیا بہتر کر دیندے نے. جیڑا بندہ سچ بول دے اللہ پاک دی دنیا نو جنت بنا دیندے نے. جیڑا بندہ سچ بول دے اللہ پاک اس بندے دی زندگی دے اندروں سارے غماں دا خاتمہ فرما دیندے نے. اس سچ دا فائدہ میرے پیارے پیغمبر نے بیان کیتا ہے. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما. فرمایا ہمیشہ سچ بولیا کرو. حضرات میں عرض کرنا چاہنا, میں ایک اور فائدہ بیان کرنا چاہنا. سیدنا سہل بن حنیف رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے, اے بدری صحابی نے کی فرماندے نے ان النبی صلی اللہ علیہ وسلم من سأل اللہ الشہادت بصدق بلغہ اللہ منازل الشہداء
وَإِمَّاتَ عَلَى فِرَاشِهِ سیدنا سہل فرماندے نے اگر بندہ سچے دلوں اللہ رب العالمین دے کولوں شہادت دا سوال کرے، اگر بندہ سچے دلوں اللہ پاک دا ترلا مارے، اگر بندہ سچے دلوں اپنے رب نو راضی کرن دی کوشش کرے، اگر بندہ سچے دلوں اپنے رب دے سامنے گڑ گڑائے، رب العالمین دے کولوں شہادت دا سوال کرے، تے آمنہ دے لال فرماندے نے، پیارے پیغمبر فرماندے نے، جگاں دے پیر فرماندے نے اگر وہ بندہ انہوں شہادت نہ بھی ملے، میدان کارزار دے اندر انہوں شہادت نہ بھی ملے، اپنے بستر دیتے ہی فوت ہو جائے، اے صدقے دل دی وجہ تو، سچائی دی وجہ تو اللہ رب العالمین اس بندے نو شہادہ دے رتبے تے فائز فرما دیندے نے۔ صرف سچے دلوں بندہ دعا کرے، کوئی بھی دعا کرے، دلوں سچا ہو کے فرمایا بندہ دعا کرے اللہ پاک دے کولو منگے، اللہ پاک ضرور عطا فرماندے نے۔ اگر وہ چیز نہ بھی ملے، بسترے مرگ تے ہی فوت ہو جائے بندہ، میدان دے اندر جان دی توفیق ہی نہ ملے، کافران دے نال ٹکران دا موقع ہی نہ ملے، بستر دے اتے ہی بیماری دی حالت دے اندر بسترے مرگ دے فوت ہو جائے، فرمایا دی سچائی دا اللہ پاک اتنا مل پاندے نے کہ کل قیامت والے دن شہداء دی صف دے اندر اس نوجوان نو شامل فرما دیں گے۔ اس سچ دی برکت ہے، تائیں اللہ پاک فرماندے نے کی یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ سیدنا حکیم بن حزام رضی اللہ تعالیٰ عنہ حدیث مصطفیٰ دے راوی نے تے حدیث پاک بیان کر دینے، صحیح بخاری دے اندر حدیث ہے، فرماندے نے البیعان بالخیار ما لم یتفرقا فإن صدقا وبینا بورک لہما فی بیعہما وإذن کتما وکذبا محقت برکت بیعہما۔ فرمایا دو بندے نے، ایک تاجر تے دوسرا خریدنے والا ہے، ایک چیز بیچن والا ہے تے دوسرا چیز خریدن والا ہے۔ فرمایا جڑا بیچنے والا ہے اے بندہ ان صدقہ اے سچ بول دا چیز دے متعلق صحیح گل کردا ہے، تے جڑا خریدن والا ہے اے بھی جھوٹ دا سہارا نہیں لیندا، اے بھی سچ بولدا ہے۔ فرمایا بورک لہما فی بیعہما، اے سچ دی برکت دے نال اللہ پاک اس چیز دے اندر برکتاں دا نزول فرما دیندے نے۔ ویچن والے نو بھی برکت مل جاندی ہے تے خریدن والے نو بھی چیز ہنڈانا نصیب ہو جاندی ہے۔ برکت کے دیئے بولو کہ دی برکت ہے سچ دی، تے اگر سچ نہ بولے بندہ جھوٹ بول دے، او دے اندر جڑے عیب نے چھپا لے دسے نہ، تے اے سمجھے جھوٹ نہیں بولاں گا تے چیز وکنی نہیں، جھوٹ نہیں بولاں گا تے اے تے بلاک ہو جائے گی، پیسہ رک جائے گا، تے کاروبار کے دے نال کراں گا، بزنس کے دے نال چلے گا۔ بندہ اے سوچ کے تے او دے عیب چھپا لے، سچی گل نہ کرے، حقیقت حال بیان نہ کرے،
تے آمنہ دے لال نے پتہ کی وعید بیان فرمائی اپنی زبان تو، پتہ کیڑی زبان تو؟ جس زبان دے متعلق اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا غَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ فرمایا اے زبان وہی تو بغیر گفتگو نہیں کر دی۔ آمنہ دلال کی فرماندے نے وَإِنْ كَتَمَا اگر دونوں حقیقت نو چھپا لیندے نے، وَكَذَبَا تے دونوں جھوٹ بول دے نے، بیچن والا بھی جھوٹ بول دے تے خریدن والا بھی سچی گل نہیں کردا، محقت برکت بیعہما فرمایا انہاں دے جھوٹ دی وجہ تو اللہ پاک اس بے دے اندروں برکت اٹھا لیندے نے، اللہ پاک دے اندروں برکتاں اٹھا لیندے نے۔ اے تسی ویکھدے نہیں، ایک بندے نے چیز ویچی او دے اندر جڑے عیب سی دسے نہیں، او خریدن والا جدو گھر دے اندر چلا گیا لے کے، پھر انہوں پتہ لگا کہ میری اس چیز دے اندر مینوں دھوکا ہو گیا، فراڈ ہو گیا میرے نال، انہیں میرے نہ سچ نہیں بولیا، وہ بندہ دل دے اندر کھندک رکھدا ہے جدو موقع ملے گا انشاءاللہ میں بدلہ لواں گا۔ میرے محترم پیارے بھائیو کیدا نتیجہ جھوٹ دا، فرمایا سچ بولو گے تے اللہ پاک خرید و فروخت دے اندر برکت پائے گا۔ ایک ہی بندہ جدے نال سچ بولیا ہے، ایک خود بخود کلا گاہک آیا ہے، اے 10 ہور لے کے آئے گا۔ اگر جھوٹ بولو گے اے بھی جائے گا کہ جتنے اے دے سلام دعا والے بندے نے اے سارے تہاڈیاں دکاناں تو دوڑ جان گے۔ جیدے نال ملے گا جا کے دسے گا چیز لینی ہے تے فلان دے کولو جا کے لیو، فلان دی دکان تے نہ جایا جے۔ اے دال آندا ہے، جھوٹ بولدا ہے، سچ نہیں دسدا، دھوکھا بازی کردا ہے، فراڈ کردا ہے۔ آمنہ دے لال نے کی فرمایا؟ فرمایا سچ بولو گے برکت آئے گی، جھوٹ بولو گے تے برکت اٹھ جائے گی۔ ہن دسو کہ ایک سائڈ تے ساڈی سوچ جھوٹ نہیں بولاں گے، مال نہیں وکے گا، برکت نہیں پے گی، کم نہیں ودے گا، منافع نہیں آئے گا، گاہک نہیں آئے گا، لوگ مطمئن نہیں ہون گے۔ ایک سائڈ تے پیارے پیغمبر دی حدیث ہے، فرمایا سچ بولو گے دکانداری بھی چلے گی، مال دے اندر برکت بھی آئے گی، بزنس بھی ودے گا، پھلے گا، پھولے گا، ود جائے گا، تے تھوڑا جڑا کاروبار چمک جائے گا۔ تے اگر جھوٹ بولو گے، اگر دغا بازی کرو گے، اگر فریب کرو گے تے تہاڈی دکان تے جڑا آنے والا ہے وہ بھی نہیں آئے گا۔ ایک دن اے آئے گا کہ تہاڈی دکانداری ساری ختم ہو جائے گی، لوکاں دا اعتماد اٹھ جائے گا، اللہ پاک دیاں برکتاں آسماناں دے اوپر واپس چلیاں جان گیاں، تسی بھکھے مر جاؤ گے نعوذ باللہ۔ میرے محترم پیارے بھائیو نقصان کس چیز دا ہویا؟ جھوٹ بولو، نقصان کس چیز دا ہویا؟ سچ نہ بولن دا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر فرماندے نے، فرمایا ان الکذب یہدی الی الفجور وان الفجور یہدی الی النار وان الرجل لیکذب حتی یکتب عند اللہ کذابا۔ فرمایا میرے صحابہ جھوٹ نہ بولے آجے، جھوٹ دا سہارا نہ لے آجے، کیوں؟ ان الکذب یہدی الی الفجور، جھوٹ جیڑا ہے ایک گناہ دے رستے کھول دیندا ہے، جھوٹ جیڑا ہے ایک گناہ دے رستے آسان کر دیندا ہے۔ ادھر ویکھو نا، ایک بندہ چوری کرنے والا چور ہے،
وہ چوری کر رہا ڈاکا مار رہا ہے ذہن دے اندر ایک کوئی گل ہے مینوں کو پوچھے گا تو مکر جاواں گا یہی سوچ کے کردا ہے نا چوری پوچھے گا تو جھوٹ بول دیاں گا مینوں تے پتہ ہی نہیں یہ جدوں جی تہاڈی چوری ہوئی میں تے اتنے ہے ہی نہیں سی آپ علیہ الصلوۃ والسلام دے کول ایک صحابی آئے آ کے کہن لگے اللہ دے پیغمبر میں سارے گناہ جیڑا نا میرے کو گناہ نہیں چھٹ دے زنا بھی کردا ہے شراب بھی پیندا ہے جھوٹ بھی بولدا ہے سارے گناہ کردا ہے فرمایا اے محبوب پیغمبر جی میں اسلام قبول کرنا چاہنا لیکن میں گناہ نہیں چھڑ سکتا فرمایا ٹھیک ہے اسلام قبول کر لے کلمہ پڑھ لیا مسلمان ہو گئے تے آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا زنا نہیں چھڑ سکتا ٹھیک ہے چوری نہیں چھڑ سکتا ٹھیک ہے دغا بازی فریب بازی نہیں چھڑ سکتا ٹھیک ہے ایک گناہ چھڑ دے میرے کہن تے ایک گناہ چھڑ دے فرمایا کیڑا گناہ فرمایا جھوٹ نہیں بولنا کی نہیں کرنا جھوٹ نہیں بولنا کہنے لگا ٹھیک ہے اس صحابی نے سمجھا کہ چھوٹا جہا ایک بڑا مسئلہ ہے جھوٹ نہیں بولنا نہیں بولنا گا انہوں یہ نہیں سی پتا کہ پیارے پیغمبر نے کتنی گہری بات کہی ہے کہ صرف جھوٹ چھڑ دے آپ علیہ الصلوۃ والسلام نو علم سی جدوں جھوٹ چھڑ دے گا ایدی برکت نال اللہ پاک سارے گناہوں تو اینو بچا لین گے رات ہوئی اندھیرا چھا گیا ہر پاسے دل دے اندر خیال آیا کہ اج فلانے گھر دے اندر ڈاکا مارنا ہے جانا ہے تیاری کیتی سامان چکیا جدو کرو نکل لگا نا ذہن دے اندر یاد آیا کہ آپ علیہ الصلوۃ والسلام نے سویرے صحابہ کرام دے سامنے پوچھ لیا کہ میرے صحابی ہے چوری تو تے نہیں کیتی جھوٹ نہیں بولنا سچ بولنا ہے تے سچ بولاں گا تے جھوٹ دی سزا ہے چور دی سزا کی ہے ہاتھ کٹیا جائے گا رک گیا چوری چھڑ دیتی کہنے لگا چلو تھوڑی دیر گزری گھر دے اندر پئی شراب نظر پئی بوتل پکڑی کہندا دو گھٹ لا لینے ہیں کیڑا کوئی ویندا پیا جدو پین لگا نا دل دے اندر خیال آیا کہ شراب پیاں گا نشہ آ جائے گا مدہوش مارا مارا بازاراں دے اندر پھراں گا آپ علیہ الصلوۃ والسلام نے پوچھ لیا میرے سے ابھی شراب تے نہیں پیتی تے جھوٹ ہے جھوٹ ہے بولنا نہیں تے شراب پین دی سزا کی ہے 80 کوڑے پہن کے تے سارے صحابہ کرام دے سامنے سب نو پتہ لگ جائے گا کہ اے وہ بندہ ہے جن نے کلمہ پڑھن تو بعد ہجے بھی شراب پیندا ہے اے پیارے پیغمبر دی سنت دے اوپر عمل نہیں کردا اتنی بات سوچ دے اللہ پاک اس گناہ تو بھی انہوں بچا لیندے صبح ہوئی آپ علیہ الصلوۃ والسلام دے کول آیا نماز پڑھی اسلام دعا ہوئی فرمایا میرے سے ابھی سنا کہنے لگا اللہ دے محبوب پیغمبر تسی ایک گناہ چھڈن دا کیا ہے اللہ پاک نے دی برکت دے نال مینوں سارے گناہاں تو محفوظ فرما لیا ہے میرے محترم پیارے بھائیو کی پتہ لگا کہ جننے اسی گناہ کرنے ہاں وہ دی بنیاد کتے ہوندی ہے کرپشن کرنے والا کرپشن کدوں کردا ہے مینوں پوچھن گے تے میں کہاں گا جی مینوں پتہ ہی نہیں مینوں تواڈے کول 5-7 سال ہو گئے نے کام کردیاں 5-7 سالاں چ نہیں کیتی تے اج ہی کرنی سی جھوٹ بول دیاں تے دوسرا گناہ
آپ علیہ الصلوۃ والسلام کی فرماندے نے؟ فرمایا وا انل فجور یغدی الی النار، تے جڑا گناہ ہے اے انسان نو جہنم دے نیڑے کر دیندا ہے۔ وا ان الرجل لیکذب حتی یکتب عند اللہ کذابا، فرمایا بندہ گناہ کردا رہندا ہے، نال جھوٹ بولدا رہندا ہے، ایک پاسے گناہ کردا ہے، دوسرے پاسے گناہ نو چھپان واسطے جھوٹ دا سہارا لیندا ہے۔ فرمایا اللہ پاک اپنے فرشتیاں نو حکم دیندے نے، اے میرے فرشتیو یکتب عند اللہ کذابا، جڑی تواڈے کول کتاب ہے اس کتاب دے اندر اس بندے دے نام دے نال کذاب دا اضافہ کر دیو، تاکہ کل قیامت والے دن ساریاں امتاں نو پتہ لگ جے کہ اے بندہ جھوٹا ہے۔ ایک پاسے وہ بندہ ہے جیدہ پورے میدان معاشر دے اندر اعلان ہوئے گا کہ اے بندہ صدیق ہے، سچا ہے، تے ایک پاسے او انسان ہے جیدہ پورے میدان معاشر دے اندر چرچا ہوئے گا کہ اے بندہ، اللہ پاک سانو محفوظ فرمائے۔ انہوں اسی معمولی سمجھنے میرے محترم پیارے بھائیو، گھر دے اندر پتہ لگ جے نا کہ ساڈا بچہ جیڑا سگریٹ پیندا ہے، بندہ منہ چھپاندا پھردا ہے، لکاندا پھردا ہے کہ مینوں ابا جی ڈانٹن گے، وڈا چاچا ڈانٹے گا، بندہ نموشی تو بچدا منہ چھپاندا پھردا ہے کہ سب نو پتہ لگے گا کی کہن گے۔ میرے محترم پیارے بھائیو، ذرا میدان محشر دا سارا نقشہ ذہن دے اندر لے کے آؤ کہ کل قیامت والے دن 1.5 لاکھ کم و بیش انبیاء کرام دے سامنے، اولیاء کرام دے سامنے جدو چرچا ہوئے گا اے فلانا بندہ جھوٹ بولدا رہا دنیا دے اندر، دسو میری تہاڈی کی عزت رہے گی؟ بس بندہ اتنا سوچ لے، اینی گل جڑی یہ دماغ دے اندر بٹھا لے تے انشاءاللہ تعالی اللہ پاک اس گناہ تو بچا لین گے۔ ایک حدیث پاک اور سنو، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جگہ دے پیر فرماندے نے، ان النبی صلی اللہ علیہ وسلم اربع من کن فیہ کان منافقا خالصا، فرمایا جس بندے دے اندر 4 گناہ نے، جس بندے دے اندر 4 خامیاں نے، جس بندے دے اندر 4 غلطیاں نے، کان منافقا خالصا، اے بندہ پکا ٹھکا منافق ہے، اے بندہ پکا سچا نفاق والا ہے۔ ومن کانت خصلت منہن کانت فیہ خصلت من نفاق حتی یدعہا، فرمایا جس بندے دے اندر انہاں 4 گناہاں دے وچوں ایک گناہ پایا جاندا ہے، اس بندے دے اندر نفاق دی ایک علامت پائی جاندی ہے۔ جے دے اندر 2 گناہ پائے جاندے نے انہاں 4 دے اندروں، او دے اندر نفاق دیاں 2 علامتاں نے، جے دے اندر 3 پائے جاندے نے او دے اندر نفاق دیاں 3 علامتاں نے، جے دے اندر 4 گناہ پائے جاندے نے او بندہ پکا سچا منافق ہے۔ پہلی خامی، پہلا گناہ فرمایا اذا من خانہ، کہ جدوں لوگ دے کول پیسہ امانت دے طور تے رکھواندے نے، اے امانت دے اندر خیانتہ کرنے والا، واذا حدث کذبا، تے جدوں بھی گل کردا جھوٹ بولدا ہے، جدوں بھی زبان نو حرکت دیندا جھوٹ دا سہارا لیندا ہے، جدوں بھی زبان نو جنبش دیندا ہے جھوٹ
جھوٹ تو بنا گل نہیں کردا تیسرا گناہ وا اذا عاہد غدر جدوں بھی وعدہ کردا وعدہ خلافی کردا جدوں بھی وعدہ کردا وعدے دی پاسداری نہیں کردا تے چوتھا گناہ وا اذا خاصم فجر تے جدوں لڑائی ہو جائے جھگڑا ہو جائے تے لیندیاں دیندیاں 4-5 گالاں وٹ تے پیاں نے اے گالی تو بغیر گل ہی نہیں کردا فرمایا اے 4 گناہ جس بندے دے اندر آ جاندے نے گل کردا تے جھوٹ بولدا امانت رکھی جائے تے خیانت کردا وعدہ کردا تے وعدے دی خلاف ورزی کردا لڑائی جھگڑا ہو جائے تے فرمایا اے گالم گلوچ زبان نو گندی کر لیندا لوکاں دی تھی پہن عزت نو چھال کے پگڑی زمین تے سٹ دیندا فرمایا جس بندے دے اندر اے 4 گناہ پائے جاندے نے کان منافقن خالصا اے زمین دے اوتے چلدا پھردا پکا منافق ہے اے زمین دے اوپر چلدا پھردا پکا سچا منافق انسان ہے لکھ نمازاں پڑھدا رہے لکھ جنابے والا اپنا متھا زمین تے رگڑدا رہے لکھ جنابے والا اے صدقہ خیرات کردا رہے فرمایا جب تک 4 گناہ نہیں چھڑے گا اینو نفاق دی ڈگری چو باہر نہیں کڈیا جائے گا میرے محترم پیارے بھائیو میں اج دے خطبے دے مطابق گل کرنا چاہنا وَإِذَا حَدَّثَ كَذَبَ جیڑا بندہ گل گل دے نال جھوٹ بولدا ہے جیڑا بندہ گل گل دے نال جھوٹ دا سہارا لیندا ہے جیڑا بندہ گل گل دے نال اے جنابے والا سچ تو بچن دی کوشش کردا ہے آمنہ دے لال فرماندے نے کانت فی خصلۃ من نفاق اس بندے دے اندر نفاق دی علامت ہے تے جس بندے دے اندر نفاق دی علامت آ جائے او دا دل جیڑا سیاہ ہونا شروع ہو جاندا ہے تے جس بندے دا دل میرے محترم پیارے بھائیو سیاہ ہونا شروع ہو جائے او دے اوتے قرآن دیاں آیتاں پڑھدے رہو اونوں قرآن دیاں آیتاں سناندے رہو اونوں حدیث مصطفیٰ پڑھ پڑھ کے تسی سناندے رہو پیارے پیغمبر دی حدیث دا خلاصہ اے دے اوتے قرآن اثر نہیں کردا اے دے اوتے پیارے پیغمبر دا فرمان اثر نہیں کردا میرے محترم پیارے بھائیو اگر سینے دی بنجر زمین نو آباد کرنا چاہندے ہو اے نفاق دی علامات تو اپنے آپ نو پاک کر لو جدوں امانت رکھی جائے اے دے اندر خیانت نہیں کرنی جدوں بھی گل کرنی ہے گل گل دے اندر سچ بولنا ہے جدوں بھی وعدہ کرنا ہے وعدے دی خلاف ورزی نہیں کرنی غصہ آ جائے لڑائی ہو جائے جھگڑا ہو جائے میرے محترم پیارے بھائیو غصے تے کنٹرول کرنا ہے گالیاں نہیں کرنیاں فرمایا 4 گناہاں تو تسی بچو گے میں رب العالمین تواڈے دلاں دی بنجر زمین نو آباد کر دیاں گا قرآن سنو گے قرآن سن کے تواڈے دلاں نو اطمینان ملے گا حدیث سنو گے حدیث سن کے دلاں نو سکون ملے گا چین ملے گا اطمینان ملے گا میرے محترم پیارے بھائیو 1 گھنٹہ پونا گھنٹہ خطبہ جمعۃ المبارکہ دا خلاصہ کہ زندگی دے اندر چین سکون اطمینان اس بندے دی آئے گا جیڑا بندہ جھوٹ نہیں بولدا جیڑا بندہ ہمیشہ بولدا ہے سچ بولدا ہے آخری واقعہ سنو تے اس تو بعد خطبہ جمعہ ختم کر دیں امام ابن القیم جوزی رحمت اللہ علیہ اپنی کتاب دے اندر اپنا واقعہ بیان کرتے ہیں فرماندے نے میں ایک نا درخت دے نیچے کھڑا سا ذرا دیکھیا جی اے چھوٹی جی مخلوق ہے چونٹی اس چونٹی نو جھوٹ دے نال کنی نفرت ہے فرماندے نے میں درخت دے نیچے کھڑا تے ایک چونٹی درخت دے نیچے گول کتارے دے اندر چکر لا رہی ہے رزق لب رہی ہے رزق تلاش کر رہی ہے فرماندے نے چھوٹا جہا پر انہوں لب جاندہ ہے منہ دے اندر لے کے تے اپنی بل دے اندر سوراخ دے اندر لے جانا چاہندی ہے لیکن کھچیا نہیں جاندہ ہو دیکھو پزنی ہے اے بیچاری کھچ نہیں سکتی فرماندے نے میں دیکھ رہے ہاں اے پر اتھے ہی چھڑ کے تے اپنی بل دے اندر جاندی ہے جا کے اپنی سہیلیاں نو رشتہ داراں نو بلا کے لے آندی ہے سچا واقعہ فرماندے نے کہ اے جدوں آئیاں نا کتار دے اندر لین بن کے تے میں ویکھیا اے آپس دے اندر انہاں دا اتفاق ہے فرماندے نے میں پر چک لیا
पर चुक के मैं छुपा लिया। ते फरमांदे ने चूंटियां लभदियां रहियां पर नहीं लभा ते वापस चलियां गई। फरमांदे वो कल्ली चूंटी जिन्हों पर मिलिया सी वो उत्थे रह गई, बाकी सारियां अपने घर चलियां गई। कहंदे ने मैं पर रख दिता ते इनू जदों पर दोबारा नज़र आया ये दौड़दी फिर घर दे अंदर गई, जाके ना पहले नालों टाइम ज़्यादा ला के इंज समझ लो कि पहले नालों मिन्नतां ज़्यादा कर गई, पहले नालों मिन्नतां ज़्यादा करके आई ना कि मैं तुहाडे नाल झूठ नहीं सी बोलिया, मैं तुहानूं कोई धोखा नहीं सी दिता, वो मैनूं लभ्या नहीं सी है, हुण मिल गया, जल्दी जल्दी आओ लैके आइए। फरमांदे ने पहले नालों टाइम भी ज़्यादा ला के आई ते चूंटियां भी सारियां उहदे नाल आईयां पहले नालों थोड़ियां। फरमांदे बड़ा हैरान होया कि वो जड़ियां पिछे रहियां पता क्यों रहियां, वो कहंदियां ने तू झूठ बोलिया, असीं तेरे नाल नहीं जाना। फरमांदे ने जदों आईयां ना मैं फिर पर चुक लिया, ये लभदियां रहियां, जदों चलियां गईयां मैं फिर रख दिता, उन्होंने नज़र आया, वो फिर तीसरी मरतबा गई। फरमांदे ने तीसरी मरतबा गई तो टाइम दूसरी वारी ना भी ज़्यादा लाया तो चूंटियां भी ये नाल कोई 5-10 आईयां। फरमांदे ने मैं ना पर फिर चुक लिया, हुण देखना की बनदा। फरमांदे ने मैं देख रहा उन्होंने चूंटियां ने आगे पर लभ्या नहीं लभा, उन्होंने इस चूंटी नूं मारना शुरू करता, दंदियां वड्डणियां शुरू कर दी। फरमांदे ने किसी ने पर ते दंदियां वड्डियां, किसी ने लत्तां ते दंदियां वड्डियां, किसी ने सिर ते वड्डियां। कहंदे ने कि उहदा एक एक अंग इन्हां चूंटियां ने अलग कर दिता, उन्होंने कतल कर दिता। बड़ा हैरान। फरमांदे ने मैं पर उत्थे रख दिता, सारा माजरा वेख के किस्सा वेख के पर रखिया। ये चूंटियां ने जिन्हां ने इस चूंटी नूं कतल कीता सी इन्हां पर वेख्या ते इन्नियां फुरदा होईयां, ये सारियां उस चूंटी दे इर्द गिर्द जमा होके बह गईयां। जिवें साडे आ फौतगी हो जाए तो इर्दा गिर्द सारे बह जाते हैं ना। फरमांदे ने सारियां चूंटियां उहदे आले दुआले इकट्ठियां हो गईयां ते मैं ये सारा वाकया आके बयान किया अपने उस्ताद इमाम इब्ने तैमिया रहमहुल्लाह नूं। इमाम साहब फरमान लगे, इब्नुल कय्यम अल्लाह तेरे ते रहम फरमाए, इस वाकया तो अल्लाह पाक ने मैनू तुहानू ये समझाया कि छोटी जी मखलूक है, एदा सर बिल्कुल छोटा जिहा, ये छोटी जी मखलूक है, लेकिन इस मखलूक दे अंदर झूठ दी कितनी ज़्यादा नफरत मौजूद है कि जिहड़ी चूंटी झूठ बोलदी है उन्हों अपने अंदर रखना गवारा करदियां नहीं करदी। फरमाया झूठ ये भी बर्दाश्त नहीं करदी, असी गल गल नाल झूठ, गल गल नाल झूठ, गल गल नाल फरेब। मेरे मोहतरम प्यारे भाइयों, मेरी दुआ है कि अल्लाह रब्बुल इज़्ज़त मैनू तुहानू सुना के याद करके अमल करने की तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।